اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ اس حدیث دے راوی جناب ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ میرے کولے کھجوراں سن جنہاں نو میں رات دے ٹائم تے یا دینے میں انہاں نو ایک جگہ تے بچھایا ہوا ہے سکان دی نیت دے نال تاکہ سک جان آندے نے میں ایک جگہ تے انہاں نو رکھے ہے دن گزردا ہے رات پہ جاندی ہے تے کھجوراں جیڑیاں نے دن با دن گھٹدیاں جا رہیاں نے میں بڑا ہی پریشان ہویا کہ میریاں کھجوراں کیوں کٹدیاں جا رہیاں نے آندے نے ایک راتی میں جاگ کے گزارنا وا تاکہ میں خبر لواں کون آ کے میریاں کھجوراں نو چراندا ہے۔ فرماندے نے کہ میں جاگدا پیا وا ایک نوجوان لڑکا انسانی شکل اندر آندا ہے آ کے تے میرے مال نو میریاں کھجوراں جیڑیاں نے انہاں نو اٹھان لگ جاندا ہے۔ آندے پچھو میں بھی چلا جانا تے جا کے انہوں میں پکڑ لینا وا تے جدوں میں انہوں پکڑنا وا تے مینوں سلام پیش کردا ہے آندا السلام علیکم تے ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں جواب اندر آکھیا وعلیکم السلام تے جناب ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نے انہوں پکڑیا ہویا ہے تے حیران پریشان نے سلام بھی کری جاندا ہے تے کھجورا بھی چکی جاندا ہے گل کی ہے تے آندے نے میں انہوں سوال کیتا اجنیون ام انسیون آندے نے میں انہوں پوچھیا اجنیون ام انسیون کیا تو جنہ وچوں ہے یا انسانہ وچوں؟ پہلے میں نے یہ وضاحت کر کیا تو جنہ وچوں ہے یا انسانہ وچوں؟ تے انہوں نے جواب دیندا ہے تے آندا ہے بل جنیون اے ابی بن کعب میں انسانہ جو نہیں بلکہ میں جنہ دے وچوں ہاں۔ اچھا تو جنہ وچوں ہے تے آندے میں شکل ہو دی ویکھی تے میں انہوں آکھیا اچھا آرے نی یادا کا اپنا ہاتھ تے ذرا وخا آرے نی یادا کا کہ اپنے ہاتھ تے وخا ذرا تے انہیں انجا ہاتھ باہر کڈیا تے ہاتھ جیڑا سی کتے دے ہاتھ دی طرح سی گا جویں کتے دے ہاتھ ہوندا ہے اس طرح او دا ہاتھ ہوے بال ہون ناخن ہون تے آندے میں سمجھ گیا کہ اے واقعی شیطان ابلیس اے جنہ جو ہے ہائے ہائے تے آندے نے اوہ تانوں ضرورت کی پیندی ہے اسی ساری محنتاں اسی کرنے ہاں محنتاں اسی کرنے ہاں ساڈا مال چوک کے تسی رات نو لے جاندے ہو تے میں تے تواڈے تو اکیا پیا سی گا پہلے ہی اتنا پریشان سی کہ دن با دن مال اندر کمی آ رہی ہے تے آندے نے او تواڈے تو اسی کیویں محفوظ رہ سکنے ہیں کیویں اسی بچ سکنے ہیں تواڈیاں شرارتاں تو تواڈیاں خباستاں کولوں اسی کیویں بچ سکنے ہیں تے ہن او کی آندا ہے حالا جن نے کون ہے انسان دی شکل وچ آیا پتہ اے لگا انہاں نو اللہ نے اختیار دیتا ہویا ہے بعض دفعہ کسے نہ کسے شکل نو تبدیل کر کے آ جاندے اللہ اکبر تے آندے نے میں انہوں آکھیا تواڈے تو اسی محفوظ کیویں رہ سکنے ہاں تے ہن جن کی جواب دیندا ہے آندا ابی بن کعب تقرأ آیت الکرسی کہہ لو سبحان اللہ تقرأ آیت الکرسی من سورۃ البقرہ تے ہن اگے آپ ہی پڑھدا ہے تے آندا ہے اللہ لا الہ الا هو الحی القیوم۔ ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آندے نے میں کول کھلوتا وہ پڑھی جا رہے آیت الکرسی نو نے مکمل پڑھیا تے آندا ہے
ابئی بن کعب رضی اللہ تعالی عنہ نو آندا ہے ابئی بن کعب کیا تسی آیت الکرسی پڑھ دے ہو یا نہیں پڑھ دے؟ تے جناب ابئی بن کعب رضی اللہ تعالی عنہ آندے نے جناب اسی آیت الکرسی پڑھنے قرآن پڑھنے تے کی آندا وائزا کراتھا حین تمسی وائزا کراتھا حین تمسی اجرت منا حتی تصبح آندا اے ابئی بن کعب جیڑا بندہ اینو صبح دے ٹائم تے وائزا کراتھا حین تمسی آندا جیڑا بندہ صبح دے ٹائم تے آیت الکرسی پڑھ لیندا ہے او جرت منا حتی تصبح یعنی شام نو پڑھدا ہے تے صبح بھی پڑھدا ہے اللہ رب العزت نو 24 گھنٹے شیاطین کولو محفوظ کر لیندے نے جیڑا بندہ راتی پڑھدا ہے ساری رات انہوں محفوظ کر لیا جاندا ہے شیاطین اندے قریب نہیں آ سکتے تے جیڑا بندہ دینے پڑھدا ہے اللہ رب العزت سارا دن انہوں شیاطین کو لو محفوظ کر لیندے نے ابئی بن کعب رضی اللہ تعالیٰ نو فرماندے نے انہوں میں آزاد کر دیتا چھڑ دیتا تے دن چڑھیا جگاں دے پیر علیہ السلام دی خدمت اندر حاضر ہویا آقا علیہ السلام نو میں سارا واقعہ سنایا تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اچھا ابئی او جاندیاں کی کہہ کے گیا ہے آندے نے سونیا محبوبہ وائزا کراتھا حین تمسی اجرت منا حتی تصبح سونیا محبوبہ مینوں ایک پیغام دے گیا آندا جیڑا بندہ صبح پڑھدا ہے شام پڑھدا ہے اللہ رب العزت نو 24 گھنٹیاں کولوں اللہ رب العزت 24 گھنٹے انہوں اپنی حفاظت اندر لے لیندے نے تے جگاں دے پیر فرماندے نے سادہ گل خبیث ہے تے خبیث سی پر گل سچی کر گیا ہے تے خبیث سی پر گل سچی کر گیا ہے قرآن دے پروانیوں پتہ ہے لگا آیت الکرسی انہوں لازم کر لو اٹھ دیا بیٹھ دیا انہوں پڑھ دے رہا کرو گھر اندر ہو تد پڑھ دے رہا کرو او میاں دکان تے وے تاں پڑھ دے رہا کرو صبح شام انہوں لازمی پڑھو اور ایک اور حدیث نوٹ کر لو قرآن دے پروانے ہو میں صدقے تے قربان جاواں ہائے میرے اور تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور چوتھے نمبر تے جیڑی بات میں کرنا چاہتا سی وہ یہ کہ نماز تو بعد جیڑا بندہ آیت الکرسی نو پڑھ لیندا ہے آئندہ نماز دے آن تک یعنی ایک بندے نے فجر دی نماز تو بعد پڑھی زور دی نماز تک او بندہ اللہ دی حفاظت وچ آ جاندا ہے اللہ دی حفاظت وچ آ جاندا ہے گویا کہ پھر اس بندے دے قریب نہ کوئی بیماری آ سکتی ہے نہ پریشانی آ سکتی ہے نہ کوئی دکھ آ سکتا ہے نہ آزمائش آ سکتی ہے جیڑا بندہ آیت الکرسی نو یعنی فجر ویلے پڑھ دے زور دی نماز تک او بندہ اللہ دی حفاظت اندر آ جاندا ہے تے جی دی حفاظت اللہ کرے پھر اندہ جناب اس شخص نو کوئی بڑے تو بڑا دشمن ہی کیوں نہ ہوئے تے نقصان پہنچانا چاہے او دا نقصان کر سکدا او دا کچھ بگاڑ سکدا نہیں آؤ ذرا قرآن سن آؤ ذرا حدیث مصطفیٰ سن لو اس حدیث سے راوی نے جناب سیدنا حسن بن علی رضی اللہ تعالی عنہ وہ بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من قرأ آیت الکرسی فی دبر الصلاۃ المکتوبۃ کان فی ذمۃ اللہ الی الصلاۃ الاخری آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا بندہ من قرأ آیت الکرسی فی دبر الصلاۃ یعنی آیت الکرسی نو نماز تو بعد پڑھدا ہے فی دبر الصلاۃ